ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإما يأتينكم مني هدى فمن اتبع هدايا فلا يضل ولا يشقى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم و مکرم سامعین حضرات، اللہ رب العزت دا ساکوں لاکھ لاکھ شکر ادا کرنا چاہیے کہ جیری ذات لجپال نے میکو اور تھواکو محض اپنی رضا کیتے توحید و سنت دا درس تے سبق سنن دی توفیق عطا فرمائی ہے، اور دعا ہے ان دربار لا یزال دے اندر کہ وہ محض اپنی توفیق اور عنایت نال مہربانی اور فضل تے کرم نال میں کوئی آیت دا صحیح معنی تے مفہوم سمجھا سکنے دی بیان کرن دی توفیق عطا فرماوے، اور ایندے بعد میکو تے تواکو ایندے ہوتے عمل پیرا ہو سکن دی توفیق عطا فرماوے۔ اگر کوئی شخص اپنی سمجھ نال، اپنے خیال نال، اپنے نظریات نال، اپنے سوچ نال اللہ دا قرب حاصل کرنا چاہے تا وہ کدیں بھی اللہ دا قرب حاصل نہیں کر سکتا۔ کہ ہر انسان سوچے کہ میں اللہ کو راضی کرنا چاہنا، اللہ دا قریبی بننا چاہنا، بولی سمجھ آندی یا کوئی نہیں آندی؟ اللہ دا قریبی بننا چاہنا، اللہ دا محبوب بننا چاہنا، اللہ میکن راضی راوے، دنیا آخرت دے کم میرے سمر جاوین،
دنیا آخرت دی میں فلاح حاصل کر گنا تے اپنی سوچ دے مطابق، اپنے خیال دے مطابق، اپنے نظریات دے مطابق تا اے انسان کی نہیں بھی اللہ کو راضی نہیں کر سکتا تے نہ اے انسان کدی سیدھے راہ تے آ سکدے۔ یہ تا وجہ ہے کہ اللہ دی ذات نال، اللہ دی صفات نال شریک ٹھہراون والا انسان اپنی سوچ دے مطابق وہ آدھے میں اللہ کو راضی پیا کردا ہوں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے اندر اضافہ کرن والا بدعتی انسان وہ یہ سوچ تے تھاٹ رکھ دے، اوندا یہ ایڈیا تے نظریہ ہوندے کہ جیرا میں کم پیا کردا بڑا اچھا پیا کردا اللہ میں کن راضی تھی سی، لیکن بدعتی انسان کن اللہ راضی نہیں تھیندا۔ ایویں انسان دنیا دے رسم و رواجت دے مطابق اپنی زندگی گزارن والا وہ بھی مخلوق خدا نال اچھے اخلاق اپنا کے تاکہ میں انہاں نال جڑا رہ ساں، انہاں دی خوشی غمی شریک رہ ساں تاکہ میکن اللہ راضی تھی ونجے، اور رسم و رواج تے چلن والا انسان بھی کہ نہیں اللہ کو اپنا قریبی اور اللہ دا قرب حاصل نہیں کر سکتا۔ وجہ کہ اگر انسان اپنے خیال دے مطابق، اپنے ذہن دے مطابق، اپنی سوچ دے مطابق خدا دا قرب حاصل کرنا چاہے، دنیا آخرت دی فلاح حاصل کرنا چاہے، اللہ دی رضا حاصل کرنا چاہے تا اے انسان کدی بھی اللہ دی رضا حاصل نہیں کر سکتا، دنیا آخرت دی فلاح تے کامیابی حاصل نہیں کر سکتا جد تک اے انسان وہ راستہ اختیار نہ کر سی، وہ سبق حاصل نہ کر سی، وہ راستہ تے طریقہ اختیار نہ کر سی جرا اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب قرآن مجید دے اندر بسا سٹے۔ اللہ رب العزت نے یہ آیت مقدس دے اندر فرمائے فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي، اگر میری طرف کن تھواکو منی، میں اللہ دی طرف کن خدا راستہ جیرا دسایا ہویا ہوسی، میں اللہ دی طرف کن یعنی مولویوں دا راستہ بھی گیا، معاشرے والا راستہ بھی گیا، اپنے خیال تے سوچ تے تھاٹ والا نظریہ بھی گیا۔ فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى، میں خدا دی طرف کن گھلایا تے دسایا تے بتایا راستہ اگر آ ونجے، طریقہ آ ونجے، فَمَنِ اتَّبَعَ، تے او بندہ ہوں تے چل پیا۔ اللہ رب العزت نے فرمائے فَلَا يَضِلُّ وَلَا يَشْقَى، تا اے انسان کی نہیں گم راہ بھی نہ تھی سی، اپنے راہ کن بھٹک سی نہیں، وَلَا يَشْقَى، تے تکلیف ہی نہ اٹھے سی، بدبخت بھی نہ بڑھ سی۔ بولیے قسمت ای انسان دی کہ ہر دنیا دا رسم و رواج اپنائیس، ہر بدعت اختیار کیتیس، شرک وچ ملوث تھائے، جیرے راہ تے اللہ پاک دسائے کہ اون رستے کو اختیار کرن نال انسان بھٹک سی بھی نہیں، اون رستے کو اختیار کرن نال انسان کی مشقت وچ داخل نہ ہو سی، اون رستہ اختیار کرن کیتے انسان تیار نہیں تھیا۔ کوئی اپنے معاشرے دیا رسم و رواجاں دے پیچھے، کوئی اپنے اکابر پرستی دے پیچھے، کوئی اپنے آبا و اجداد کو راضی کرن کیتے رستے اختیار کیتن، اللہ کو راضی کرن دے طریقے اختیار کیتن، لیکن اللہ رب العزت نے فرمائے نا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى، یہ رب میں خدا دا دسایا یا راہ سی وہ ہدایت۔ دوجے مقام تے آئے وَاللَّهُ يَقُولُ الْحَقَّ وَهُوَ يَهْدِي السَّبِيلَ، جیسے اللہ پاک فرمائے وہی حق کے وَهُوَ يَهْدِي السَّبِيلَ، وہی سیدھا راہ ہے۔ ذالکم قولکم بافواہکم، باقی تھوڑی منہ دیاں گلاں ہیں، باقی تھوڑے اپنے منہ دیاں گلاں ہیں، وہ سیدھے راہ ماں نہیں۔ واللہ یقول الحق وہو یہدی السبیل، جیسے اللہ پاک حق دسائے وہ سیدھا راہ ہے، وہ صراط مستقیم ہے۔ وَمَن یعتصم باللہ فقد ہدی الی صراط مستقیم، وَمَن یعتصم باللہ، جیرا اللہ رب العزت نال مضبوطی دا اپنا تعلق قائم کر گیدا، فقد ہدی الی صراط مستقیم، ایو ہی سیدھا راہ انسان ہے۔
تئی وجہ کر مسلمان انسان اگر تو چاہنے کہ میں اللہ دے دربار لا یزال دے اندر دن قیامت تے دنیا دے اتے بھی سرخرو تھی ماں اور دنیا آخرت دیا میرے پریشانیاں دور تھی میں غم دور تھی میں توات رستہ وہ اختیار کرنا پوسی جرا اللہ رب العزت نے اپنی لا رائب کتاب دے اندر دسائے۔ اگر یہ راہ کر انسان بھٹا گیا آج وجہ بھی جائے کہ ہر گھر دے اندر فتنہ فساد پریشانی ٹینشن ماحول صاف کوئی نہیں، فتنہ ہے فساد ہے، ماحول بالکل گڑبڑ ہے۔ وجہ کہ یہ کہ جرے ویلے انسان اپنی خواہشات کو مقدم رکھے خدا دے دین کو مؤخر رکھے تا انسان بھٹا گئے، کیونکہ ماحول اس طرح دا پڑے جرے ماحول اس طرح دا پڑے نہ قرآن نال انسان تعلق اپناوے نہ رسول دی سنت نال تعلق اپناوے تا انسان وقت ماحول اس طرح دا فساد آوے سی کہ انسان نکل نہ سکسی۔ بڑے بڑے عقل مند انسان بھی گھمر گھیر چاہ کے تے سرار مستقیم کن بھٹے ویسے تئی وجہ کن صراط مستقیم تے چلنے سدھے راہ تے چلنے انسان آ کہ میں بھٹکاں بھی نہ سدھا راہ ملے میرے کو اللہ دی طرف اور میں مشقت چنا ہوا یعنی کوئی تکلیف نہ آوے آخرت دی میری فلاح پڑ ونجے تو رستہ وہ اختیار کر جرا اللہ رب العزت نے اپنی لا رائب کتاب دے اندر رسائے۔ اور اللہ رب العزت نے سورۃ الحجرات دے اندر فرمائے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اے ایمان والو لا تقدموا کدیں قدم تھوڑا اگو نہ منجے کہندے بین یدی اللہ اللہ دے اگو قدم تو نہ اٹھائے کہ مراد ہے اللہ دے آکام دیاں اللہ دیاں حداں تروڑن دی کوشش نہ پائے کرائے ورسولہ تے اللہ دے رسول دے طریقے کن مقدم نہ ہوئے۔ اللہ دے آکام اللہ دیاں حداں کوئی پھلانگا نہ ہوئے انہاں کن بھی اگے نہ گزرائے تے رسول دے طریقے کن بھی اپنے آپ کو اگے پیچھے نہ کرائے۔ جرا بندہ اللہ دیاں حداں پھلانگ کرن دے تو شرک وچ ملوث ہو جاندے کفر وچ ملوث ہو جاندے تے جیرا بندہ رسول دی سنت دی حداں کو پھلانگنا چاہندے او انسان بدعت وچ ملوث ہو جاندے تے نہ مغفرت بدتی دیے تے نہ مشرک دیے، کیونکہ ہر زانی ہر ڈاکو ہر گناہگار جدوں یہ گناہ کر دے زانی سمجھیں دے میں غلط پیا کرداں عادت ہے لیکن ہے میں غلطی سمجھیں دے، ڈاکوے چورے ڈکیٹی کریں دے چوری کریں دے لیکن وہ کدی بھی نہیں آدھا کہ کم میں ٹھیک پیا کرداں آدھے کوئی ڈاکو لیکن گل ٹھیک مسئلہ پائے گئے معاملہ پائے گئے لیکن وہ غلطی سمجھیں دے لیکن مشرک انسان شرک کرنا لا کدی وہ غلط نہیں سمجھیں دا وہ سمجھیں دے اپنے خیال دے مطابق اپنی سوچ دے مطابق کہ میں اللہ کو راضی پیا کرینا اللہ دے پیارا نال میں محبت پیا کرینا عشق پیا کرینا انہاں دے طریقے کو میں اپنائی پیا ایویں بتی انسان تا سوچیں دے کہ میں طریقہ اختیار کر کے اللہ کو راضی پیا کرینا ان دے محبوبہ کو ان دے پیاراں دا طریقہ پیا اختیار کرینا۔ اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے اندر دسا دیتے اے انسان کوئی انسان بھی اپنی سوچ دے مطابق اپنی تھاٹ تے خیال دے مطابق اپنے نظریے دے مطابق اللہ کو راضی نہیں کر سکدا کہ یہ انسان دنیا آخرت دی فلاح اپنے خیال دے مطابق حاصل کوئی نہیں کر سکدا جدو تک میں اللہ رب العزت دے دسائے ہوئے طریقے دے مطابق اپنا عقیدہ تے عمل نہ بڑھے سی او طریقہ کہہ رہے اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے اندر فرما دیتے اے ایمان والو لا تقدموا بین یدی اللہ ورسولی کدیں بھی اللہ کان تے اون دے رسول کان اگوں نہ ودھائے حد دے اندر روائے
حد کو نہ پھلانگ کرائے اگو تجاوز نہ کرائے واتقوا اللہ جرے ویلے انسان حد دے اندر یا اللہ دی توحید دے اندر وی وعدہ گھاٹا شرک نہ کیتوس رسول دی سنت دے اندر وعدہ گھاٹا بدعت نہ کیتوس واتقوا اللہ تا اے انسان تقوی والے مقام تے پہنچ سی تقوی والے مقام تے کبن پہنچ سی جدوں اللہ دی توحید نال بھی غداری نہ کیتوس رسول دی سنت نال بھی بے وفائی نہ کیتوس واتقوا اللہ اللہ کن ڈرتے روائے تقوی آوے سی تقوی کیمیا سی اللہ رب العزت نے فرمائے ان اللہ سمیع علیم جیرے ویلے آئے انسان تیڑا اے نظریہ ہو سی کہ جتھا اسباب ختم تھی ونجن جتھا اسباب بالکل جواب دے ونجن ما فوق الاسباب سنن اللہ تے جانن اللہ ان اللہ سمیع علیم بے شک سنن اللہ تے میرے حالات کان جانن اللہ جیرے ویلے اے نظریہ تھی گیا حضرت انسان دا خصوصاً مسلمان دا تاکہ نہیں وے صراط مستقیم کن پھٹک نہیں سنگدا کیونکہ دا جیرے ویلے نظریہ تھی ونجے کہ میرے ہر حالات کن واقف ذات وی اللہ ہے تے میرے ہر حالات کو سنن لی ذات وی اللہ ہے تا جدوں یہ ساڈ مرے سی تا ڈریک اللہ کو مرے سی دیکھ اللہ کو مرے سی اللہ نال اللہ دی ذات صفات نال کہیں کو شریک نہ کرے سی رسول دی سنت نال کہیں دعوت بغاوت نہ کرے سی بے پروائی تے بے وفائی انسان نہ کرے سی جدوں نظریہ ہوا ان اللہ سمیع علیم کہ بے شک سنن اللہ تے جانن اللہ ما فوق الاسباب کون ہے اللہ ہے جدوں اے نظریہ تھی گیا توا توندا نظریہ پاکوے سی سنن اللہ جانن اللہ تے میری روزی دا مالک بھی اللہ میری ہر تکلیف تے مصیبت دا مالک بھی اللہ میرے دکھ سکھ دا مالک بھی اللہ میرے دی رات دا مالک بھی اللہ میری موت حیاتی دا مالک بھی اللہ میرے عمال بھی اللہ لا دربار دلا یزال دے اندر پیش دینن یا توجہ حضرت ابراہیم علیہ السلام جرے ویلے خانہ کعبہ دی تعمیر پائے کر دے ہیں ابو صحیح مستری بڑے ہیں پتر مزدور بڑے ہیں خانہ کعبہ یو جیتا حاجت عمر تے حجاج کرامن تعمیر پائے کر دین اللہ رب العزت لا ریب کتاب دے اندر ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ جیرے ویلے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے گھر دیاں بنیاداں پہ کھڑیاں کریں دے ہیں یہ وجہ کن مسجد کام دین دی کام بندہ کوشش کر رہی پیغمبر تھی کہ خدا دے گھر دی تعمیر پیا کریں دے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ تعمیر پائے کر دین اللہ دے گھر دی حضرت ابراہیم علیہ السلام تے پتر حضرت اسماعیل علیہ السلام تے کیا دن ربنا تقبل منا اے اللہ اساں تیری رضا کی تے پہ کم کر دے آئیں تیرے دربار سارے عمال پیش ہونے ربنا تقبل منا تو ہی قبول فرما انبیاء دے عمال کے دے دربار پیش دینن آج کل مخلوق آدھے سارے عمال نبی تے پیش دینن فوت شدہ رشتہ داراں تے پیش دینن تے اللہ لا رستہ اختیار کرے سوں تو اللہ اپنے لا ریب کی تحابی چاکھے کہ عمال کیندو پیش دینے نا جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام ربنا تقبل منا اے اللہ جرا ایسا عمل پائے کر دے ہیں تیری رضا کی تے تعمیر اللہ اے عمل تائیں بھی قبول فرماونے تائیں بھی عمال پیغمبر بھی ایسا کو پیغام دیتا سبق دیتا یہ ایسا کو درس ملا کہ پیغمبر دا بھی نظریہ ہے میرے عمال اللہ دے دربار پیش تین باقی کہیں دو
نہیں پیش دے کیوں نظریہ ہے کہ انکا انت السمیع العلیم کہ بے شک اللہ سنن والا بھی تو جانن والا بھی تو ہے ہر حالات کن واقف بھی تو ہے دلاں دے راز جانن والا بھی تو ہے این وجہ کن سن اپنے اعمال بھی تیرے دربار وچ پائے پیش تھینن تے ساڈے عمل کو قبول ہی تو کرے سیں اگر یہ نظریہ ہویا کہ سنن والا تو تے جانن والا تو ساری بدی چھٹی تا مالک وی اللہ رب العزت کو انسان سمجھے سی اگر انہاں تے صفتاں دے اندر گڑبڑ کی تو سنا بھئی فلانا بابا بھی ما فوق الاسباب سن دے فلانا قبر والا بھی سندا پائے تے جاندا پائے تے دیدا پائے نا بھیا جتھاں اسباب ختم تھی ونجے نو تا سنن والی ذات وی اللہ دی تے جانن والی ذات وی اللہ دے جیرے ویلے نظریہ انسان مسلمان تیرا تھی گیا واتے کو نظریہ رکھنا پوسی میری خوشی غمی دا مالک وی اللہ میں کو رلاوان تے کھلاوان علاوی اللہ میں کو فقر تے میرے اتے امیری تے غربت دے من علاوی اللہ این چیز دا ذکر اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے اندر فرمائے کہ وے انہو ازہکا و ابکا وہی ذات ہوا ازہکا جر انسان کو کھلیں دیئے ہنسیں دیئے ایک تک ما تحت الاسباب دیگا نہیں ما فوق الاسباب انہو ہوا ازہکا و ابکا وہ ذات جر انسان دی خوشی دا مندر پیش کریں دیئے و ابکا تے وہی ذات انسان کو روئیں دیئے و انہو امات و آیا وہی ذات ہوا اماتا جن دے ہاتھ چ موت حیاتی ہے جن دے ہاتھ چ موت حیاتی ہے کوئی جادو دے جادو نال کوئی نہیں مار سنگدا کوئی پھوکا نال کہیں کو نہیں مار سنگدا کوئی بد نظر لا کے کہیں کو نہیں مار سنگدا کوئی کہیں بے ذریعے نال نہیں مار سنگدا مسلمان دا نظریہ ہونا چاہیے دے وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَآيَا وہی ذات موت دیوان آلے تے زندگی دیوان آلے تاں اللہ رب العزت نے بائے مقام تے اپنے پاک پیغمبر کو فرمائے وما کان لنفس ان تموت الا باذن اللہ آنکھ میرا پیغمبر وما کان لنفس ان تموت الا باذن اللہ کہیں شخص دیہاتی کہیں دی موت حیاتی نہیں جیرے ویلے صحابہ کرام رضوان اللہ اجمعین جہاد ویندے ہیں تے کافر اپنے رشتہ داراں کو آدے ہیں کہ کتھاں پائے ویندے وے لو کانو عندنا ما ماتو وما قتلو کتھاں پائے ویندے وے اپنے آپ کو ختم کراون پائے ویندے وے مارے وے سو سارے نال ٹک کے رہے تا بچے راسو اللہ رب العزت نے فرمائے لیجعل اللہ ذالک حسرتا فی قلوبہم واللہ یحیی و یمیت واللہ بما تعملون بصیر اے انسان دیا حسرتاں ہوندیاں نمتے نمجھیا تے کو موت نہ آویا حسرتاں ہوندیاں نا یار پتہ نہیں میں کو نہ گھلنا فلاں مقام تے یہ حادثہ پیش نہ آویا فلان مقام تے میں کو نہ بھیجائے کو حادثہ پیش نہ آویا اللہ کے لئے یجل اللہ ذالک حسرتاں انسان تیریاں حسرتاں اے تیرے خیال ان تیریاں ہو سوچائیں ہاں تو دنیا دے اتے اسباب دے تحت پیر مریندا رہے لیکن اے نام جی موت آونجے تا تو سب کچھ ان چیز کوئی سمجھ گے نام لیجل اللہ ذالک حسرتاں فی قلوبہم اے تا تھوڑیاں دلنا دیاں حسرتائیں واللہ یحیی و یمیت اللہ دے ہاتھی چ تھوڑی موت حیاتی اون دے ہاتھی چ اللہ نے اپنے ہاتھی چ موت حیاتی رکھی این وجہ کر مسلمان انسان نظریہ ہونا چاہیے دے کہ جیرا تیرا زندگی دا ایک سیکنڈ بھی ہے اور سیکنڈ تو پورا کر کے راسیں کوئی تے کو مار سنگدا نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے الا
ان نفسن لن تستکمل رزقا الا ان نفسن لن تموت حتی تستکمل رزقا خبردار علماء کرام جان دن الا حرف تنبیہ ساریاں گلاں چھوڑو اے گل توجہ نال سنو ایندا معنی الا دائے تھیندے الا ان نفسن لن تموت حتی تستکمل رزقا خبردار کا انسان تے اتنے تک موت نہیں آندی جے تک اپنا دانا پانی پہلے ختم نہیں کر گندا دانا پانی ختم تھیندے تا موت آندی رزق انسان دا اگے اگے تے موت پیچھے پیچھے ایک ہی دئی نہیں کہ انسان دا رزق دنیا تے حالے باقی ہوئے تے موت آ گئی ہوئے اساں تا حسرت کر باندے ہیں یار حالے تا شدہ کھادا پیتا بھی نہیں حالے تا زندگی بھی نہیں ساڑا ہی حالے تا اپنا مکان بھی نہیں ویک سنگا حالے تا اپنی پراڈو کان تے نہ کان فیدا بھی نہ چک سنگائی نا اللہ دے پاک پیغمبر فرمائے رزق انسان ختم کر ویندے اپنا جیرا اوندا نصیب وچ ہوندے اپنا حاصل کر کے تا ہوندے تے موت آندی ہے اے راہ دکھائے صراط مستقیم تا قرآن مجید رسائے کہ موت حیاتی دا مالک اللہ ہے تکلیفاں تے پریشانیاں دا مالک بھی اللہ ہے تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا اذا قضى الله لعبد ان يموت بارض جعل له الیہ حاجۃ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جیرے بندے دی جیرے مقام تے موت لکھی ہوندی ہے اللہ کو کہیں حاجت دے ذریعے نال ضرورت دے تحت او مقام تے پچا چھڑ دے دے ہوندی اتھاں موت پوری ٹائم پورا ہو جاندے تاں اللہ رب العزت دلا رہے کتاب دے اندر ہے اے مسلمان انسان اے یقین رکھ ایمان رکھ وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا وہی ذات جیری میری موت حیاتی دی مالک جدو یہ نظریہ ہوئے این بات کی نہیں مسئلہ توحید کن پیچھے انسان ہٹ سی ایسا کمی تا اس گلوں کر دیں نا رسمہ ایسا اس وجہ کر داخل ہو گئے یار اگر رسمی ایسا نہ کریے تو ناراض ہو جاسن میرا کھاتا بند ہو جاسی میرا رزق بند ہو جاسی نہ کچھ نہیں کر سکتے موت حیاتی اللہ دے ہاتھ چ رزق انسان دا بھی اللہ دے ہاتھ چ اللہ مسئلے تاں دسائن کہ تو توحید تے پکا رہے پیڈا رہے مضبوط رہے تیرے ہوتے کوئی تکلیف آوانجے موحد تے مشرک تے شکی انسان دا فرق ہی ہوئے موحد انسان تے جدوں ہی تکلیف آوے وادے آئی بھی انہوں تے ٹلے سی بھی تے شکی انسان جے کو اپنا ایمان مزبزبین ہوندے گڑبڑ کوئی آدھے ہاں میرے ہوتے جادو فلانے چاکیتا ہو سی فلانے تویز چاکیتے ہو سن فلانے بد نظر چلائی ہوئی ہو سی فلانے حساب چاکیتا آیا ہو سی فلانے کتاب چا ڈٹھی ہو سی نانا اگر ایمان بالقرآن ہوئے تو اللہ رب العزت نے اپنی لارائب کتاب دے اندر فرمائے کل نہیں یصیبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون آنکھ میرا پاک پیغمبر اے مشرک تے کافر تانے دیندے کھڑے نہ ونجنا فلانے میدان جنگ تے تائنا دے اتنے بندے نہ مارے ونجنا اے نقصان نہ تھویا تے اے نقصان نہ ہویا آنکھ میرا پیغمبر کل یصیبنا الا ما كتب الله لنا کہ لن یصیبنا الا ما كتب الله لنا ساکو ہرگز کوئی تکلیف نہیں پہنچا سکدا وہی پوچھیں دیئے جرا تو آڈر تھیا کھڑا ہوں دے تو لکھا تھا ہی کھڑی ہوں دے کل نہیں یصیبنا الا ما كتب الله لنا ہوا مولانا کیونکہ صداکار ساز ہوئے ہوا مولانا صداکار ساز ہوئے وعلی اللہ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ مومنہ کو حق بڑھ دیتے بھروسہ بھی ہوندے ہوتے رکھیں توکل بھی ہوندے ہوتے رکھیں یقین بھی ہوندے ہوتے رکھیں دنیا دے اسباباں کان اپنا تا اللہ ختم کر دے وے یہ توجہ علماء کرام نے لکھے دنیا دے اسباب تو اختیار بے شک کر
اسباب بھی اوے اختیار کر جیرے شریعت اجازت دیتی ہے. پیاس لگے تو پانی پیندے ہیں نا, ہور دا دودھ بندہ نکال کے پی لے پہ سبب اختیار کرتا پہ, این سبب دی شریعت اجازت کوئی نہیں دیتی نا. کسی ہور دی دکان چ بوتل وڈ کے بھئی پیاس پیا ختم کر داں, شراب پیون شروع ہو جاوے نا بے شک سبب اختیار ہوئے کر جیرے شریعت نے بتائیں تے دسائیں. شریعت آدھی بیمار بندہ تھی دے بے شک اپنا علاج کرے وہ جرا شریعت دسائے, لیکن گولی کھا کے ڈسپرین کھا کے تے آرام آوانی تے ان آکھیاں ڈسپرین شفا آئی. آنکھ میں اللہ سبب اختیار کیتے میں کوئی شفا ہوں دیتی ہے, علاج میں ڈاکٹر صاحب دوا کیتے لیکن میں کوئی شفا اللہ دیتی ہے. سبب جائز جرین اختیار کر, لیکن انہاں دا بھروسہ تے توکل اللہ تے ہونی چاہیے, انہاں سبب تے انسان دا نہ ہونا چاہیے. تا اللہ رب العزت نے فرمائے میرا پاک پیغمبر آکھی نہ کو کل نہیں یصیبنا الا ما کتب اللہ لنا ہوا مولانا. نہیں ساکو کوئی مصیبت تکلیف پہنچی مگر اوہ جیری تو لکھا تھا ہی کھڑی ہوں دیئے, کیونکہ ہوا مولانا سب کو جو دے ہاتھی چھے. اللہ رب العزت نے سورۃ الحدید دے اندر فرمائے 63 سپارے دے اندر میرا پاک پیغمبر نہ کو دسا دے ما صاب من مصیبت فی الارض ولا فی انفسکم. سورۃ الحدید 27 پارا ما صاب من مصیبت فی الارض, کوئی بھی اگر مصیبت ہوا کو زمین تے پہنچے, کات سالی دی شکل وچ, زلزلے دی شکل وچ, فصلاں دی کمی بیشی دی شکل وچ, ولا فی انفسکم تمہارے اپنی جانا دی طرف کان, الا فی کتاب من قبل مگر وہ پہلے اللہ کے میری لکھا تھی جو موجود ہوندی ہے نا, ان نبرا تھوا کن ظاہر تھی وان کن پہلے. کیوں؟ تاکہ تسلی تھی میں انسان کو, اگر یقین ایمان ہوئے تکلیف اللہ دی طرف کنے تا بات واویلا تے بیاں تے بہتان الزام نلے سی نظریات خرابی انسان دی ناسی. کل ماک میرا پیغمبر ما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرا. او تھوڑے اتے تکلیف ظاہر ہوان کن پہلے ساری لکھا تھی جو موجود ہوں دیئے, چاہے زمین دے اتے تھوڑے اتے کوئی پریشانی آمجے, کہا دی سال آئے تھے زلزلے دی صورتی ہواں تے آندھیاں دی شکل جدرا نقصان پیا پہنچے یا اپنی جانا دی طرف کانے. ان ذالک علی اللہ یسیر, اللہ رب العزت نے فرمایا میرے کی تے آسان ہے, لیکن لا تاسو علی ما فاتکم. اللہ کیوں دسائے کیا انسان کی نہیں تکلیف آوی ونجی پریشانی آوی واوے لنا شروع کر گینے, اتنا اپنے آپ کو تعصف اجنا سٹے پریشان اجنا سٹے کہ اپنے عقل کو انوی فارغ تھی باویں بالکل اپنے ہان اللہ باویں نانا سمجھے کہ تکلیف دیتی بھی اویں تے ٹلے سی بھی او آزاد. لیکن لا تاسو ولا ما فاتکم, تاکہ تو افسوس نہ پیا کرے علا ما فاتکم جری تے کن چیز فوت تھی گئی ہے, تیرا نقصان تھی گئے, تیرا گھاٹا تھی گئے, تیرے مال و دولت کمی آ گئی ہے, تے افسوس نہ پیا کریں. ولا تفرحو, تے کو کوئی چیز جو نفع مل ونجے پرافٹ مل ونجے سارے سرے کی جاندے کڈن شروع نہ تھی ونجے, اکڑ خان نہ بڑھ ونجے اویں کام نہ کرے جی میں قارون آکھائی صاحب اے تا میرے سارے علم دی کمائی ہے, اے تا میرے ہنر مندی ہے, میں اپنے ہنر تے کم کمائے اپنی دولت کمائی ہے تے خدا دے تو ہی دا انکار کر بیٹھے اللہ دے راج خرچ کرن چ انکار کر بیٹھے تے گمال مل ونجے تاں ولا تفرحو, اکڑے نہیں تکبر نہ دکھاویں اپنے ہنر نہ کرے بلکہ اے بھی اللہ دی طرف کن فضل سمجھیں کہ میرے ہوتے اللہ رب العزت نے فضل کی تے بما آتاکم جس اللہ نے تو کو عطا کی تھی. خبردار واللہ لا
يحب كل مختال فخور۔ اللہ رب العزت کو متکبر بندہ کی نہیں پسند نہیں، شوخی مارن والا اکڑ خان کی نہیں اللہ کو پسند نہیں، اللہ جے بندے کو پسند نہیں کریں دا۔ این وجہ کن مسلمان انسان ایمان رکھ کہ میری ساری بدی چھٹی دا مالک کون ہے؟ اللہ ہے۔ وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا، وہ ذات جری میری موت حیاتی دا مالک ہے۔ اللہ نے کہیں بندے دے ہاتھ کہیں دی موت حیاتی نہیں لکھی، اللہ رب العزت نے کہیں ہاں بندے دے ہاتھ ان دا رزق نہیں رکھا، ان دی وعدہ گھاٹا نہیں رکھا، بلکہ اللہ دے ہاتھ وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَى۔ کتنے آسان الفاظ ہیں نا، کوئی مشکل ہے؟ وَأَنَّهُ وَذَاتِ خَلَقَ الزَّوْجَيْن، جائے انسان کو جوڑا دیتے، جوڑا الذَّكَرَ وَالْأُنثَى، پیدا کیتے جوڑے جو ذَكَرَ وَالْأُنثَى، نر تے مادہ۔ جیرے ویلے انسان دا ایمان ہی قرآن دی آیاتے ہوئے کہ نر تے مادہ دیون والا کون ہے، پتر تے دھی دیون والا کون ہے، ان دے ہاتھی چھے۔ اللہ رب العزت نے 5ویں سپارے دے اندر فرما دیتا، میرا پاک پیغمبر بیان کر کے دسا انہاں کو وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اے انسان زمین اسمان تے راج چل دے تا کہندا اللہ دا۔ سورۃ الشورى۔ وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمین اسمان تے راج چل دیتا ہوں ذات دا، يَخْلُقُ مَا يَشَاءُ، جی میں چاہے جیسے چاہے پیدا کریں دے، کہیں دے ہاتھی چھے اللہ دے ہاتھی چھے، يَهْبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهْبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، جے کو چاہے بیٹی دے دے وے، جے کو چاہے پتر دے دے وے، کہیں دے آتی چھے۔ اگر نظریہ ہو سیدھا بات انسان کی نہیں مینا پڑ سی، این آکسی صاحب میری اولاد نہیں پئی تھیں دی، پڑوسیاں تویز کر لیتے ہیں، جن پکڑی کھڑے فلانے بد نظر لا دیتی تے میری اولاد نہیں پئی ہوندی، فلانے حساب کتاب کیتے تے نہیں پئی ہوندی، نا اللہ رب العزت دلا رائب کتاب تا دسائے یَهْبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهْبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اون دے ہاتھ دے اندر جے کو پتر دے وے تے جے کو دھی دے وے، جے کو بیٹی دے وے جے کو بیٹا دے وے، اون دے ہاتھ دے اندر کہیں نبی ولی دے ہاتھے چ کوئی نہیں۔ حضرت بابا زکریا 120 سال دی عمر تھی گئی تھی، اللہ کانم منگداریا اللہ نے قرآن مجید دے اندر مختلف اپنے انبیاء دے مختلف اولیاء دے واقعات ذکر کر کے انسان کو دسا دیتے، اے انسان سمجھ وان کے ساری بدی چھوٹی دا مالک خدا دی ذات ہے، یَهْبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهْبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا، جے کو ہے باچا کرے جوڑے جوڑے چا دے وے، لڑکے بھی دے وے چاہتے لڑکیاں بھی دے وے چاہ، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، او جے کو چاہے بانج پن کر دے وے۔ آج کل اولاد نہ ہوئے ہیں، فلانے بابے دے دربار تے ونجے، فلانے جاتے مٹی چوکیا، فلانے جاتے نظر دیونی ہے، منت دیونی ہے، فلانے عامل کو کان وانج کے تے کتاب لکھواؤں، دھارا بھرواؤں، لوٹے تبدیل کروں۔ وجہ کہہ رہی ہے کہ اگر ایمان بالقرآن ہوتا تو کم انسان نہ کرے آ، کیونکہ اللہ دلا رائب کتاب جرے راہ تے چل کے انسان بدبخت بھی نہ بڑھ سی تے گمراہی نہ تھی سی، اون لا رائب کتاب تا دسائے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اون دے ہاتھی چے جے کو بانج پن کر دے وے، جے کو نہ پتر دے وے تے نہ دھی دے وے، سارے زندگی منگدا راوے نہ دے وے، اون دے ہاتھی چے کہیں دے ہاتھی چ نہیں، کیونکہ انہو
علیم قدیر، کیونکہ وہ ذات جان دیے اون دے ذات دے ہاتھ دے اندر قدرت ہے، اون دی پاور ہے، طاقت ہے، دھیاں دا مالک بھی ہو، پتراں دا مالک بھی ہو، بالکل پتر عطا کر دے وے، دھیاں عطا کر دے وے، رلا ملا کے دے دے وے، بالکل بانج پن چھوڑ دے وے، تا اون دے ہاتھ چ کہیں دے ہاتھ چ اگر یہ نظریہ ہوئے تویزاں نہ تو جاسی، پھوکاں نہ تو جاسی، منتا منے سی نا، یا اللہ دی لا ریب کتاب نے نصاری تے تا اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے اندر فرمائے کہ نر دے وے یا مادہ دے وے اون دے ہاتھی چے من نطفت اذا تمنا، اون گندے قطرے کانا جارا انسان تو ٹپکے نے گندے قطرے کن مادہ پیدا کر دے وے، نر پیدا کر دے وے، مذکر پیدا کر دے وے، مؤنث پیدا کر دے وے، وَأَنَّ عَلَيْهِ النَّشَاءَةَ الْأُخْرَى، وہی ذات نشاءۃ الاخری، دوبارہ زندہ کرنا، دوبارہ پیدا کرنا بھی کہندے ہاتھ جے اون دے اختیار دے اندر ہے، تے اللہ یا اللہ جن دے ہوتے موت آ ونجے، موت دا فیصلہ تھی ونجنے وتایوں کو زندہ دوبارہ کڈنا کرنے، اللہ رب العزت نے فرمایا 18ویں سپارے دے اندر سورۃ المومنون دے اندر ثم انکم بعد ذالک لمیتون، اللہ نے انسان دی تخلیق دا پہلے نقشہ کھینچے، کیا انسان میں تے کوئی ایویں پیدا کیتے تے ایویں پیدا کیتے، کتنے قطرے کن پیدا کیتے، واتوں دی میں بوٹی بڑھائیے، واتوں دے اوتے میں ہڈیاں چڑھائیاں، وات ہڈیاں دے اوتے میں گوشت پاتے، وات تیری میں نقشہ سارا کھینچے، ایک وقت او بھی آونے ثم انکم بعد ذالک لمیتون، تیرے تے کیا آونی ہے موت آونی ہے، اپنا نیٹا تے اپنی مدت تے عمر مکمل کر جاونے تائیں موت آونی ہے، تے موت کیری چیز دا نہ ہے کہ روح جسم کا نکل ونجے، روح جسم کا نہ زہرانو تصرف روح دا راوے تے نہ باطن نہ راوے، نہ زہران راوے تے نہ باطنن تصرف راوے روح دا، بالکل انفقاق عن الجسد، جسم کن جدا تھی ونی چیز دا منا موتے، ثم انکم بعد ذالک لمیتون، وقت انسان تا میتی راونے، اے اللہ وقت اسا کدن زندہ تھی ونے تائیں کدن سا کو زندہ کرنے، اللہ رب العزت نے فرمایا ثم انکم یوم القیامت تبعثون، میں کدن والا زندہ کرنے، قرآن تک کیا کہ قیامت والی دیوار تے ہن قرآن دے مقابلے چ کوئی کتاباں پیش کرے، کوئی حکایتاں پیش کرے، کوئی روایتاں پیش کرے، کوئی اپنے اکابر دے ملفوظات پیش کرے، نہ بھائی والا قبر چو واپس والا آندیے، سندا بھی آ کے پیا ہوندے، دیدھا بھی پیا ہوندے، آ کے پہچان بھی رکھی پائے، آ کے قبرستان کن گزرو نا تے جن دے نال پہلے دنیا تے اللہ کئی آن پہچان ہئی سنگت ہئی، او ویدا پیا ہوندے فلانا خان صاحب گزرا میں دے، آؤ بھائی زندگی چ نہیں دیکھ سکتا، اسباب ختم تھی ونجن زندگی، اللہ رب العزت نے اپنے پاک پیغمبر کو بھی فرمائے افا انت تسمع الصم، افا انت تسمع الصم او تهدی العمي، میرا پاک پیغمبر تو بہرے کو سنا سکدے، یہ نہیں سنا سکدا، اے میرا پاک پیغمبر تو اندھے کو دکھا سکدے، نہیں دکھا سکدا، کیوں اندے اسباب ختم تھی گئے، اندے جڑے اسباب ختم تھی گئے تو محمد بھی ڈورے کو سنا نہیں سکدا، حالانکہ روح تا ڈورے دے اندر ہوندی ہے کہ نہیں ہوندی، ہوندی ہے، اندھے دے اندر روح تا ہوندی ہے، لیکن شنوائی آنکھاں بینائی کوئی نہیں، وہ کرنٹ ختم تھی گئے، سبب ختم تھی گئے، میرا پاک پیغمبر تو اندھے کو دکھا نہیں سکدا، کہ دے دے اندھا ڈورا سن دے، نہ ڈورے کو سنوا سکنے تے نہ اندھے کو رستہ دکھا سکنے، کیوں سبب ختم انہاں دا تھی گئے، انہاں دے جڑے سبب ختم تھی گئے تو محمد صلی اللہ علیہ وسلم بھی نہیں دکھا سکدا انہاں کو تے نہیں سنوا سکدا، تاں اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے اندر فرمائے ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون،
وات ایک دیوار راکسی قیامت علی دیوار میں تھوا کو دوبارہ زندہ کرنے وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ جیرے دیوال روحاں کو جسمان دے اندر داخل کی تاویسی ایک معنی کہ لکھیں مفسرین وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ جیرے دیوار روحاں کو جسمان دے اندر داخل کی تاویسی او کیری دیوار ہونی ہے قیامت علی دیوار ہونی ہے اے نہیں کہ انسان جرے فوت ہی دے والا روح واپس آویں دیئے سنتا بھی ہے تے دیتا بھی ہے نہ سن سنگ دے تے نہ دیکھ سنگ دے تے نہ جان سنگ دے بلکہ قیامت علی دیوار زندہ ہونے تو اللہ رب العزت نے فرمائے وَأَنَّ عَلَيْهِ النَّشَاطَ الْأُخْرَى یہ بھی اوندے ہاتھی چے دوبارہ زندہ کرنا دوبارہ زندہ کرنا اللہ دے پاک پیغمبر نے فرمائے کافر بھی آکھن لگے میٹگیاں کر کے مجلساں کر کے وَقَالَ الَّذِينَ كَفَرُوا هَلْ نُدُلُّكُمْ عَلَى رَجُلٍ يُنَبِّئُكُمْ إِذَا مُزِّقْتُمْ كُلَّ مُمَزَّقٍ إِنَّكُمْ لَفِي خَلْقٍ جَدِيدٍ آکھے اے لوگو سنے نے آکے ایک محمد آکے دعوت چلائی ودے کیری آکھے انسان دنیا دی زندگی گزار کے ہگری تیری روح نکل ویسی تو مٹی نال مٹی تھی ویسے مار بھی ویسے واتی اللہ قیامت علی دیوار تھوا کو دوبارہ زندہ کرے سی ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبسون انکم فی خلق جدید ود نئے سرے کنا اللہ تھواری و تخلیق کرے سی اکے آدم مسکا قطرہ تھی ویسو ہیک گال تا گھندیانو کافر ہیک گال آپ ایسا مرن دے بعد سا کو مٹی کھا ویسی ختم تھی ویسوں لیکن قیامت علی دیوار ولا زندہ ایک گل نہیں مندی مسلمان دا تا ایمان ہے جسے اللہ پاک نے فرمائی اللہ دے رسول نے صحیح تشریح نال تفصیل نال مسلمان تا منوان بنے دے نا لیکن ایک گال گندے تے ایک گال نین گندے اللہ رب العزت نے فرمایا نا وَأَنَّ عَلَيْهِ النَّشَاطَ الْأُخْرَى ذات حد اندارے دوبارہ تھوا کو پیدا کراں وَأَنَّهُ هُوَ أَغْنَى وَأَقْنَى وَأَنَّهُ هُوَ أَغْنَى وَأَقْنَى او ذات دے واسط دے اندارے او ذات دی صفاتیں ان دی طاقتیں کہیں کو فقیر کر دے وے کہیں کو امیر کر دے وے کسی کو تاج سلطانی دے کسی کو بھیک در در دے تیری مرضی میرا مولا جدھر چاہے ادھر کر دے تاہت اللہ دے پاک پیغمبر فرمانے ہیں قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكُ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ اللہ دے پاک پیغمبر آگے اے اللہ کہیں کو بادشاہ دے میں کہیں کو گدا باڑا دے میں کہیں کو عزت دے میں کہیں کو ذلیل کر کے رکھ دے میں بِيَدِكَ الْخَيْرُ ساری بدی چھٹی اللہ تیرے حد دے اندر ہے تو اللہ رب العزت نے فرمائے وَأَنَّهُ هُوَ أَغْنَى وَأَقْنَى وہ ذات کہیں کو امیر کر کے دے وے تے کہیں کو فقیر کر دے وے کہیں کو تخت چڑھا دے وے تے کہیں کو تخت تے چڑھا دے وے تخت والے کو تخت بلا دے وے تے تخت والے کو تخت چڑھا دے وے اے وی ذات حد دے اندر ہے وَأَنَّهُ هُوَ رَبُّ الشِّرَا ذات دے اندر ہے ذات دا مالک شرا ستارہ جن دی مشرکین پوجا پاٹ کرنے ہیں ان دا رب وی اللہ ہے وَأَنَّهُ أَهْلَكَ عَادًا الْأُولَى آد کو ہلاک کرنا لا سمود کو ہلاک کرنا لا قوم نوح کو پہلے ہلاک کرنا لا اے وی کہندے ہاتھی جے کہیں کو فتح دے وے کہیں کو شکست دے وے کہ دے آتی چھے اللہ رب العزت دے حد دے اندر ہے تا اللہ رب العزت نے فرمایا انسان فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى جیرا میں اللہ دی طرف رستہ سی اون راستے تے چل سے فَمَنِ اتَّبَعَ هُدَايَا اون راستے تے چل سے فَلَا يَضِلُّ وَلَا يَشْقَى تا تو گمراہ وی نتھی سے تے حیرانگی تے پریشانگی دے اندر وی
ناسیں انسان حیران تے پریشان تاں تھی جے خدا دے راہ کو دسایا انسان بول دے تا اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ ذکر کر کے فرمائے کہ حضرت ابراہیم نے دسا دیتے کہ ساڈے اعمال بھی پیش تھینن تا کہندو ساری بدی چھٹی دا مالک کون ہے؟ اللہ ہے۔ سارے نفع نقصان دا مالک اللہ ہے، کیونکہ نظریہ ہے کہ پردہ جو سنن اللہ تے جانن اللہ کون ہے؟ اللہ ہے۔ جیرے ویلے انسان تیرا نظریہ تھی گیا ستا تو کی نہیں میں خدا دے رستے کرنا ہٹ سے خدا کرنا نہ پڑ سے رسول دے طریقے کو نہ ہٹ سے اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم کو پایا دین اے میری قوم جنہ دی تساں سر پکار کھڑے کریں دے ہو جنہ کو تساں وعدہ گھاٹے دا مالک سمجھی کھڑے ہو جنہ کو تساں عزت ذلت دا مالک سمجھی کھڑے ہو انہاں دے ہاتھ تے عزت ذلت نہیں او نفع نقصان دے مالک نہیں او بگڑیاں پڑھاون والے تے ونجاون والے نہیں بلکہ او ذات دی عبادت کرنی چاہیے او کو مشکل کشا سمجھنا چاہیے او کو نفع نقصان دا مالک سمجھنا چاہیے او کو موت حیات دا مالک سمجھنا چاہیے الذی خلقانی جیری ذات نے میں کو پیدا کیتے فہوا یہدین تسم دعا فلائے دارائن دراستہ دکھاون والا بھی وہ پیدا کرن والا بھی میں کو وہ تے دعا جہان دی کامیابی دا راستہ دکھاون والا بھی وہ کہاں کہ حضرت ابراہیم علیہ السلام دی دعوت ہے سورۃ الشعراء دے اندر الذی خلقنی فہوا یہدین وذات آئے جائے میں کو پیدا کی تے فہوا یہدین تے فلاح دارین دی میری رہنمائی دا راستہ دکھاون والا بھی ہوئے والذی ہوا یطعمنی والذی ہوا یطعمنی وذات ہے ہوا یطعمنی جری میں کو کھویں دیئے جیرا میرا روزی دا بندوبست کریں دیئے تے اساں کو ناس ہے میرا رزق ودے تویزہ نال حضرت صاحب دے پھوکا نال حضرت صاحب دے گھوچا نال حضرت صاحب دے تویزہ نال فلانے دی سورو پکار کرن نال فلانے بابے دی جات نظر نیاز تے منت منوتی ریون نال جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام جن دی ہون طریقہ دا پہ قربانی آلہ سنت آلہ اگر اے نظریہ رکھ سے انسان وہ مشن اپنے سے عقیدہ اپنے سے ملت اپنے سے حضرت ابراہیم دی تا تیری قربانی قبول تھی سی اگر حضرت ابراہیم علیہ السلام دے مشن کا انسان ہٹ گیا شرک دے اندر پھنس گیا تا شرک دا اتنا گنونا جرم ہے کہ اگر 7 حصہ چو ایک بھیوال حصے دار مشرک بھی ہے کون ہے مشرک ہے تا 7 بندان دی قربانی قبول کانی اتنی نحوست شرک دی ذبح کران تو وہ تا مشرک دی ذبیہ دا حکم تو میں مردار ہی چاہے وہ تا اوہ مردار دے حکم ہی چاہے لیکن صرف ساتھی چو مشرک نال شریک تھی گئے کہ تھی گئے شریک تھی گئے ذبح بھی نہ کرے اگو نال بیوال چا بڑھائے ہونے 7 دی قربانی اللہ دے دربار چاہے شرک تا اتنی نحوست علی این وجہ کرتا شریعت نے کدیں بھی مشرک نال تعلق گنڈھن دی اجازت کوئی نہیں دیتی کیونکہ ان دا تعلق خدا نال کوئی نہیں ہر دنیا دیا رسمہ رواجاں اپنائی ہیں ہر کتاباں دے پیچھے نسے دے طریقہ تیرا عقیدہ بڑھایا نس بڑھائے تا خدا دی کتاب دا نس بڑھایا تا اللہ رب العزت نے فرمائے ان دے نال بھائی کارڈ کر کے راسو تا تھوڑا بھی عمل میں خدا دے دربار قبول ہو سی حضرت ابراہیم علیہ السلام فرمان دے پین والذی ہوا یطعمنی ویسکین وذات جری میں کو کھویندی بھی ہے تے پلیندی بھی ہے کھلاون والی تے پلاون والی کیڑی ذات ہے اللہ دی ذات ہے اوہ میں کو کھویندی ہے تے پلیندی ہے
بابے ابراہیم دا نظریہ تا اے ہوئے تے اساں تے ناس ہے فلانے دی ساڈے اوتے رحمت دا ہاتھ تے فلانے شفقت چا فرمائیے فلانے دے تویز دی وجہ کان فلانے دے منتا دی وجہ کان میں کو رزق پیا مل دے نا نظریہ وہ رکھسیں جرے بابے ابراہیم دا تا قربانی تے کو فیدا دے سی نظریہ وہ رکھسیں تا تے کو نماز اللہ دے دربار قبول تھی سی روزہ قبول تھی سی صدقہ خیرات قبول تھی سی اگر نظریہ انبیاء والا نہ ہویا نظریہ رب دی کتاب والا نہ ہویا تا اللہ تعالی نے فرمائے حبطت اعمالہم فی الدنیا والآخرہ شرک الانسان دا عمل اللہ دے دربار قطن کوئی قبول کا نہیں باویں جانور ذبح کرے تا ان دی تکبیر دا کوئی اعتبار کا نہیں نماز پڑھے تا حبطت روزہ رکھے تا حبطت عشر زکات صدقات خیرات دے تا حبطت کوئی عمل بھی قبول کا نہیں حضرت ابراہیم علیہ السلام نے فرمائے والذی ہوا یطعمنی ویسقین وذات جری میں کو کھویندی وی ہے تے پلیندی وی ہے جنہاں دی تساں سر پکار کھڑے کریندے وے انہاں دے ہاتھ تے تھوڑی روزی کانے انہاں دے ہاتھ تے تھوڑا کھلاون پلاون کانے وائزا مرضت فہو یشفین حضرت ابراہیم علیہ السلام نے فرمائے میں جدوں بیمار ہو جانا فہو یشفین میں کو شفا کون دیں دے پیغمبر پیا دے کہ میں جدوں بیمار ہونا فہو یشفین میں کو شفا کون دیں دے ایسا کو نا صاحب میری ڈاکٹر صاحب دے آتی چھے فلانے بابے صاحب دے آتی چھے نا ایمان اے ہونا چاہیے دے کہ شفا دے منا لے ذات بھی ہوئے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدو میں بیمار ہونا تا میں کو شفا بھی ہوا ذات نے دیے وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ میری موت دا مالک بھی وہ پیغمبر پیا دے والذی یمیتنی میری روح کو قبض کرنا لا زہرن باطن تصرف کو قبض کرنا لا بھی ہوئے میری روح کو کنٹرول کرنا لا بھی ہوئے ثم یحیین علماء کرام جان دن ثم تراخی کی دیان دے ثم یحیین وادول لکھ دن مفسرین ثم یحیین تے قیامت علی دیوار میں کو زندہ بھی وہ کرے سی پیغمبر دا نظریہ کہ میں کوڈن اللہ زندہ کرے سی قیامت علی دیوار ہاں تے اساں کو نا والا قبر زندہ تھی میں دے والذی یمیتنی ثم یحیین وثم تراخی کی تے علماء کرام نے لکھے قیامت علی دیوار وات اللہ میں کو قیامت علی دیوار زندہ کرے سی ایک موقع تے حضرت ابراہیم علیہ السلام کہن کہ رب ارنی کیف تحیی الموتى اے اللہ پاک میں کو دکھائیں اللہ تو قیامت علی دیوار مرداں کو کیویں زندہ کرے سے ہے نا تریجے سپارے دے اندر لکھ دین مفسرین حضرت ابراہیم علیہ السلام دریا دے یا سمندر دے کنارے دے کھڑ دے سمندر پانی دیا موجہ نال اپنے سمندر والیاں چیزاں کو بیر پھینک دے کئی وجود انسان والے ادھے کھا دے تے ادھے باقی کچھ لاشاں کھا دیاں یا کوئی سمندر دیاں چیزاں کھا جانیں کچھ پرندے درندے آ بیر آ کے کھا جانیں کچھ ہلنا وغیرہ تے پرندے آ کے کھا جانیں حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا رب ارنی کیف تحیی الموتى اے اللہ میں کو دکھاویں آ تو قیامت علی دیوار انہاں کو کیویں زندہ کرے سے کوئی تا پانی چ گل سڑ گئے کچھ کو تھاں کچھوے وغیرہ تے کمیاں کچوڑے کھا گئے کچھ تے پرندے چک کے لے جا رہے ہیں کچھ کو درندے پائے کھانے کہندہ وجود کیری سمتے کہندہ وجود کیری سمتے کہندہ وجود پانے جے آرینی کیف تحیی الموتى اللہ کیویں زندہ کرے سے اللہ پاکا کہ اولم تؤمن ابراہیم تیرا ایمان کا نہیں تو یہ گل تے یقین نہیں کردا آکھے اللہ یقین تا ہے حق الیقین تا ہے عین الیقین اکھیاں نال دیکھنا چاہندا ہی منظر کو اللہ رب العزت نے فرمایا جا 4 پرندے پکڑ قرآن حدیث تفسیر نہیں آئی ہوندی مفسرین لکھڑے کہ فلانا فلانا پرندہ 4 پرندے پکڑ
انہاں کو ذبح کر بوٹی نال بوٹی کر تے انہاں دے گوشت کو رلا ملا کے کچھ دا گوشت شمال علی سمت کوئی دا جنوب علی سمت کینو مشرق علی جانب تے کینو مغرب علی پہاڑاں تے سٹ دے سمدونا وقت ساڈونا کو میرے آڈر نال وقت کیویں آنن حضرت ابراہیم علیہ السلام نے وقت جرے پکار کی دیے یاتینا کسایا سارے بجدے ہیں اویں والا گوشت نال ہر پرندے دا گوشت مل گئے ہڈی نال ہڈی مل گئی تے اویں والا پرندے زندہ تھی کھڑن اللہ رب العزت نے فرمائے میرا تا حکم کن فیکون چل دے میں تا ایویں کن فیکون کرنے جتھاں بھی جیندا ریزا ریزا تے قطرہ قطرہ ہے وہ جڑ مڑ کے تے جتھاں روح اپنے مقام تے مستقر تے وہ والا کہ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ روح ملوے سنتوات انسان قیامت علی دیوار زندہ ہو جاسی امال تے حساب کتاب نیونیز این وجہ کر مسلمان انسان کدیں بھی اپنے ذہن دے مطابق اپنے خیال دے مطابق اپنی سوچ دے مطابق اللہ کو راضی کرن دی کوشش نہ کریں طریقہ وہ اپناویں جڑا اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے اندر فرمائے ودسائے اللہ رب العزت نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ اے انسان کدیں بھی اللہ دی حداں کو نہ پہ ترائے رسول دیاں سنتا کن تجاوز نہ پہ کرائے واتقوا اللہ اللہ کن ڈر دے روائے تقوی اختیار کرائے تے تقوی کیمیا سے ان اللہ سمیع علیم جرے ویلے نظریہ آیا کہ سننا اللہ تے جاننا اللہ ہے تا اللہ رب العزت نے دوجھے مقام تے فرمائے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اے مسلمان انسان اللہ دے حکمہ کو منے دے روائے آکام تے چل دے روائے رسول دی سنت کو اپنائی روائے ولا تبطلوا اعمالکم اپنے اعمالاں کو برباد تے تباہ نہ کرائے اگر کتنا بھی سونی شکل دے اندر عمل ہویا اللہ دا حکم عمل تے نہ ہویا رسول دی سنت کنوں دا ثبوت نہ ہویا باویں کتنا ہی خوبصورت ہویا اللہ دے ہاں دی کوئی عزت نہ ہو سی عمل دی اللہ دے دربار لا یزال دے اندر وہ عمل دی کوئی وقت نہ ہو سی بلکہ وبال جان دا بڑھ سی خسارے دا سبب دا بڑھ سی انسان کو فساون دا سبب دا بڑھ سی اللہ دے دربار لا یزال دے اندر عمل وہ قبول ہو سی جیرا قرآن و سنت دے مطابق جیندہ ثبوت ہویا اگر یہ عمل ہویا تا انسان ستا ہی راسی تا عبادت بڑھ جا سی کنڈا بھی رستے کن ہٹے سی تا اون دی وجہ کن اللہ جنت ہی داخل کر دے سی ای وجہ کن مسلمان انسان آج دنیا دے اندر انسان فتنے دے اندر پریشانیاں دے اندر ٹینشناں دے اندر مصیبتاں دے اندر وجہ یہ ہے جرا اللہ راہ دکھایا ہی اسا مسلمانوں راہ کو چھڑ دی دے اللہ دا کہ فَإِمَّا يَأْتِيَنَّكُمْ منی ہدا جرا میں اللہ راہ دکھاونے او کو ہدا اون تے چل سوران دے فمن اتبع ہدایا اون راہ دی بقیدگی کرو سو اون تے چل سے راندو اون کو اپنے سو راندے فلا یذل ولا یشقا تاکہ نہیں گمراہ بھی نتھی سو تے کہ نہیں مشقت چینا سو ومن اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعمی تے جائیں میرے دسے ہوئے راہ کن اپنے آپ کو ہٹا گی داد میرے دسے ہوئے راہ کن ہٹا کے تے رسم و رواج چلا گی دا میں خدا لے دسے ہوئے راہ کن ہٹا کے بدعات چلا گی دا شرک مساؤں لوے سی گیا ومن اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا تو اللہ رب العزت نے فرمایا جائے میرے آکام کن میرے قرآن کن کی تھی تو میں دی معیشت تنگ کر دے سام سب کچھ ہون دے باوجود دولت بھی ہوسس فراوانی بھی ہوسس رزق دی کثرت بھی ہوسس اولاد دی کثرت بھی ہوسس وقت بھی ذلیل تھی کہ زندگی پیا گزرین ہو سی دلہ سکون نہ ہو سی امن نہ ہو سی تے یہ تا دنیا دا معاملہ ہے تے یہ قیامت علی دیوار زندہ تھی منے تا آما اندھا تھی کہ اڑ سی
کہ تھی کہ اڑسی اندھا تھی کہ اڑسی وہ آکسی یا اللہ میں دنیا دے توتے بڑی نظر علامی سب کچھ ویدہ ہمیں دیتا ہمیں کہ تھی گئے نحشرہ یوم القیامت آما اجتائے میں کو اندھا کی اٹھائے رب لما حشرتنی آما اے اللہ دنیا تے تمہیں اکھیاں لامی اج میں اندھا کی اٹھی گیا اللہ رب العزت فرماسی کالا کذالک ایویں بھی تائیں ہونا آئی کیوں اتت کا آیاتنا میریاں آیتاں دیاں رہیاں ہیں آئیاں ہیں مولویاں دے کولان دے پیچھو دا لگا رہے ہیں اپنے اکابر پرستی تا اختیار کی دی رہے ہیں اپنے رسم و رواج تا چل رہے ہیں اپنے عقل دے مطابق تھاٹ تے سوچ دے مطابق خیال دے مطابق تا اپنی زندگی گزریں دا رہے ہیں کذالک اتت کا آیاتنا میریاں آیتاں دو تائیں توجہ نہیں دیتی میرے جائے رسے دسے ہوئے راہ دی طرف تائیں توجہ نہیں دیتی فنسیتہا تا ہر رستہ اختیار کیتے لیکن میریاں آیتاں کو بھول گیا میں جرا میں سدھی پاک ڈنڈی والا راہ دسایا ہی او کو تائیں حضرت انسان اپنایا نہیں وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَا آج اساں اللہ بھی تے کو چھوڑ دیتے آج اساں ہی تے کو بھلا چھوڑے وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَاتِ جیرا بھی ساڑیاں حداں کنے اسراف کریں دے ساڑیاں حداں کو پھلیں دے وَلَمْ يُؤْمِن بِآيَاتِ رَبِّهِ ساڑی آیاتنال و ایمان نہیں رکھدا وَالْعَذَابُ الْآخِرَةِ اے بھی آکھا ویسی تا اندھا اٹھا کنے دنیا تے ذلیل تھی کہ آئیں وَالْعَذَابُ الْآخِرَةِ أَشَدُّ صرف ایا تکلیف نہیں ایا تیرے ہوتے زلالت نہیں بلکہ والعذاب الآخرت اشد